अल्लाहुम्मा सल्ली अला मोहम्मद वाले मोहम्मद। ए भाई जी, तो आवाज जा रही मोमिनीन हजरात, मेहरबानी करके जल्दी जल्दी इमाम बरगाह में तशरीफ ले आओ। मजलिस शुरू हो गई है ते हुण जनाब दे सामने जाकर सैयद रिफाकत हुसैन शाह, उन्होंने फौरन बाद मसैब की दुनिया का बहुत बड़ा नाम जाकर गुलाम अब्बास कंदानी आ बकर, जनाब जाकर सैयद रिफाकत हुसैन शाह बदर। सूरत फातिहा बराए मरहूमीन, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, अर्रहमानिर्रहीम मालिक यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तकीम, सिरातल लज़ीना अन'अमता अलैहिम ग़ैरिल मग़दूबि अलैहिम वलाद्दालीन। اللهم صل على محمد وآل محمد، اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين। میرا اللہ بانیاں نے مجلس سادات عظام دی سعی و محنت قبول فرما، جنہ مرحومین دے بلندی درجات واسطے ذکر دا تمام ہے، میرا اللہ ہونا دے درجات بلند فرما، میرا اللہ بانیاں نے مجلس دے رزق باخت عزت اضافہ فرما، हाजरी ने मजलस दी हाजरी बर गए मुकद सच कबूल फरमा, जिक्र दवास्ता कैम आले मुहम्मद जहूर जल्द फरमा, कैम दे नौकरन शुमार फरमा, मेरा ला साड़ियाँ दुआवन अपनी बर गए शरफे कबूलियत अता फरमा। अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। कोशिश करो इब्तदाए मजलस है सारे मिल के सलवात सल्ले अला मुहम्मद, नारे तकबीर अल्लाहु अकबर, नारे रिसालत या रसूल अल्लाह, कुल ईमान नारे हैदरी या सलवात बर मोहम्मद वाले मोहम्मद। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर लईन रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, सलवात الحمد لله والصلاة لله أما بعد، قال إمام علي بن موسى رضا عليه السلام، بسم الله الرحمن الرحيم، من زار الحسين فقد زار الله، صلوات بندے ڈھیر سارے بیچو صلوات بوں सलोम होली जी पर पढ़ दो, कोशिश करो एक बारी बुलंद मालिक सब दी हाजरी अपनी बरकत मुकद्दस कबूल फरमावे। मेरे तो बाद मेरे वाजिब एहतराम मेहमान मिंबर तक तशरीफ फरमा है, तो कोई ज्यादा भी पढ़ने का इरादा नहीं, मगर चाहता मेहमान दे वास्ते को थोड़ा जहा माहौल भी बन जाए। मैं तुहाडे सामने फरमान पढ़िया है अठवें इमाम दा, इमाम अली इब्ने मूसा रज़ा दा फरमान पढ़िया है। इमाम रज़ा पे फरमाते हैं, मन ज़ार अल हुसैन, जिसने मेरे दादे हुसैन दी ज़ियारत की थी। कोशिश करया है को थोड़ा जहा बोलिया है, मासूम पे फरमाते हैं, जिस मेरे दादे हुसैन अलैहि सलाम दी करबला मौला वंज के ज़ियारत की थी। मन ज़ार अल हुसैन, वो ये न समझ मैं अरशे उला ते वंज के फकत जार अल्लाह, यानी मैं रब्बुल इज्जत दी जवारी की। और फिर कैसा मकाम है, मैं एक जुमला फकत एक को जुमला पढ़ना तबरकान। आज दा दिन जड़ा है मखसूस है शहादत दे हवाले दे नाल, तो सरकार अमीर मुस्लिम अलैहिस्सलातु वस्सलाम दा, और फिर यकीनन आखरत ताबूत बादशाह दा हुसी। मगर मैं इस दिन की कैफियत, इस दिन की इज्जत के बदले बिस्मिल्लाह आखिरी बंदा पढ़ी, मैं इस दिन की इज्जत के वास्ते एक सत्र पढ़नी है। दूसरा नाम यानी साढ़े कोल दे मशहूर मारूफ है सरकार मुस्लिम अलैहिस्सलातु वस्सलाम की शहादत के हवाले दे नाल, मगर असल इस दिन का नाम है यौम अरफा। यौम अरफा अरफात अल दिन, हज अल दिन। इस दिन की फजीलत क्या है,
پڑھی کو سطر پڑھنی بھائی. امام صادق علیہ السلام پہ فرمائندے نے بندہ صلوات بھیجو معصوم دی عظمت دی اللہم صلی علی محمد. تھوڑے بندے ہونا ادائے مطلب نہیں بھائی, ذکر نال کڑی جائیدا ہے. اللہ درجات بلند فرماوے. حضرت حسن زیدی صاحب دے انہاں دا بڑا مشہور معروف جملہ ہے, وہ فرماندے ہوندے ہیں کم ہون کوئی فرق نہیں انشاءاللہ کم ظرف نہ ہون. جڑے دو چار بیٹھے ہوں گل دی قدر کرن والے بیٹھے ہوں. امام صادق پہ فرماندے ہیں بندے دی زندگی چ ماہ رمضان آوے, شب قدر دی رات آوے تے بندہ اپنے گناہ نہ معاف کرا سکے. امام صادق پہ فرماندے ہیں بدبخت ہے وہ بندہ. بے زندگی چ ماہ رمضان آیا تے پھر انہیں نہ کیا بھی روزے تے لگ گئے, روزے دی شاہ گل شروع کیتی کڑے. معصوم پہ فرماندے ہیں بدبخت ہے بندہ بھی زندگی چ ماہ رمضان دا مہینہ آیا تے گناہ معاف نہ کروا سکیا. سائل عرض کیتی یا ابن رسول اللہ شومی قسمت بدبختی آئی, غفلت دی نیندر ہی ستا ہم. یا ابن رسول اللہ میں شب قدر اچ اعمال انجام نہیں دے سکیا, میں ماہ رمضان اچ اپنے گناہ معاف نہیں کرا سکیا. یا ابن رسول اللہ کیا میرے کل کوئی ایسا موقع ہے کہ میں آئندہ رمضان تو پہلے اپنے گناہ دی تلافی کر لواں؟ کتنے بندے میری بات سمجھن گے؟ امام صادق علیہ السلام پہ فرمائندے ہاں ایک موقع ہے. اسا کیا مولا کیڑا موقع؟ امام فرمائندے نو ذی الحج, نو ذی الحج یوم عرفہ. مولا کرنا کیا ہے؟ مولا فرمایا نو ذی الحج والے دڑے چاند آئے اللہ میرے گناہ معاف کر چھوڑے. صادق آل محمد پہ فرمائندے نے پھر نو ذی الحج والے دڑے کوشش کر میرے دادے حسین دی زواری کر. نو ذی الحج والے دیہڑے میرے دادے دی زواری کر. اور پھر معصوم پہ فرمائندے ہیں پھر کوشش کر زری دے مخصوص کبے دے تھلے اپنا وقت گزار, دو رکعت نماز پڑھ. اے اوتھے نہیں جا سکیا تے گھر بھی پڑھ سکتے ہیں. زیر آسمان دو رکعت نماز پڑھ, سید و شہداء دی زیارت پڑھن دا اج دے دن بڑا وڈا ثواب ہے. بھاویں گھر بیٹھا ہے نہ جا سکیا, گھر بہ کے معصوم پہ فرمیندے نہیں تو اپنے گھر بہ کے دو رکعت نماز چ پڑھ یوم عرفہ دی, پھر دعائے عرفہ پڑھ, کربلا منہ کر کے میرے دادے حسین دی زیارت چ پڑھ. معصوم پہ فرمیندے نہیں اللہ کم از کم تینوں عرفات دے مہمانہ جتنا ثواب عطا فرمائے. بہت شکریہ. بس تمام, میری بات تمام بھی ہوندی. اور پھر معصوم پہ فرمیندے بعید نہیں کہ ثواب کتنا ہوئے, کتنا ثواب. معصوم پہ فرمیندے جڑا نو ذی الحج عرفات دے اندر مناسک کے حج ادا پیا کریندے, چھویں امام پہ فرمیندے اس دی حج دی زیارت نالو وڈا ثواب حسین دی زواری بن سی. مگر شرط ہے کہ واجب حج بندہ چھوڑ کے نہ جاوے. بھئی حج واجب ہے تو بندہ چھوڑ کے ٹر جاوے تے آکھے کہ میں ہوں وہ ثواب مل سی, نہیں پہلے واجب ادا کر. چھویں امام نے کسی بندے پوچھا مولا ایک بندہ اے تھوڑی جی کنٹرول کر سو سلوات پڑھو محمد والے محمد عظمت. چھویں امام پہ فرمیندن بھئی اس نو ثواب کتنا مل سی؟ ایک ہزار حج پیدل کرن دا ثواب مل سی. ایک ہزار حج پیدل کرن دا ثواب مل سی. اور پھر میں کمل مقدسہ دے اندر ایک عالم دین و مجتہد نو پوچھا آگا کوئی اس دی فضیلت دے متعلق نو ذی الحج دی زیارت امام دے متعلق کوئی اور فضیلت؟ وہ آگا جی نے مجتہد نے زندہ مجتہد نے انہاں جواب دیتا, انہاں فرمائی کہ بیٹا جیڑا بندہ نو ذی الحج دی زیارت دے واسطے گھر چو قدم چیندا ہے ہر قدم دے بدلے اللہ اس دے 10,000 گناہ معاف کریندا ہے. اللہ اس دے 10,000 گناہ معاف کر کے 10,000 درجے بلند فرمائندا. توجہ کرو تے فضیلت دی 70 آخری آکھن لگا اج دی اپنی اس ڈیوٹی دی. پھر معصوم پہ فرمائندے نے عالم دین تو سنیا ہے کہ جندہ بندہ کربلا نو ذی الحج زیارت امام کر کے نکل دے پچھو 4,000 فرشتہ آواز دیندا ہے, منا دی کرندا ندا دیندا او زائر حسین اللہ دے رسول پہ آدے نہیں جڑی کربلا حسین دی زیارت کر کے ٹرے ہیں اس زیارت دے بدلے اللہ تیرے پچھلے سارے گناہ معاف کر چھوڑے. چھویں امام نے بندے پوچھا یا ابن رسول اللہ ایک بندہ
بیت اللہ دا طواف کر رہا ہے ایک ذریعے حسین دا زیادہ ثواب کیتا ہے. فرمایا واجب ادا کرن دے بعد جڑا بندہ میرے دادے حسین دی قبر دا سلام دیا کرتا ہے. کیا مقام ہے زیارت کربلا دا. اور پھر معصوم میں فرمایا جڑے بندے دے دل لے اللہ اپنی محبت نو پروان چڑھاونا ہوئے, جس بندے تے اللہ راضی ہوندا بیٹھا ہوئے خوش ہوئے, معصوم پہ فرمیندن اللہ اسے دل وچ میرے دادے حسین دی محبت پیدا فرمی. چھویں امام پہ فرمیندن او ساڈا شیعہ کوشش کر نمک نال روٹی کھا لوی زندگی چ ایک وار کربلا ضرور جامی تاکہ جنت دے رستیاں تو واقف ہو سکے. اور چھویں امام زوار جی پہ فرمیندن قیامت والے دہاڑے بندہ پریشان ہو سی جس موت دے ڈر دی وجہ میرے دادے دی زواری چھوڑ دیتی. آج زیارت امام بھائی جان آسان ہے, پیسیاں نال زواری ہے. او وقت یاد کرو جدو کربلا دی سرحد تے جوان پتر کو آونے پوندے ہیں. العظمت للہ تہاڈی توجہ ہو گئی جی مائیاں بہنا جی آواز پی سن دیا ذرا خاموشی کر سو اگے تہاڈی مرضی ہے ہوں جملہ میں صاحب دا پڑھنا ہے. ماما بہنا کے التماس ہے تھوڑی جی خاموشی کرے سو. ایک سلوات بھیجو معصوم دی عظمت بلند درج مائیاں خاموشی کر جان. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج. بندہ گھروں ٹر جو مکان دی نیت پوے پھر عام دن نہیں ذوالحج دے مہینے سعادات دے گھر خوشیاں بھی ہیں مگر او مہینہ ہے جس مہینے دے اندر او سادات دے گھروں جنازے تے جنازہ اٹھیا. سات ذوالحج تیرے پنجویں امام دا جنازہ اٹھیا, نو ذوالحج سفیر حسین دا جنازہ. دو عیداں ان سال چ مسلمان دوواں عیداں تے علی دیاں دھیاں روایا. ایک عید تے ماں روندی رہ گئی, دوجی عید تے دھی روندی رہ گئی. جنہاں دی توجہ ہو گئی ہے اکھاں وس پئیاں مقدر دی بات ہے بھائی جان. رونا حسین نو, حسین تیرے میرے رون دا محتاج نہیں. حسین تو وہ مظلوم ہے جنوں قاتل بھی رونے, حسین وہ مظلوم ہے جنوں زمین رونی, حسین وہ مظلوم ہے جنوں پہاڑ رونے, حسین وہ مظلوم ہے جنوں بہن رونی تے پتر وت کفن چ بھی روندا رہے. العظمت للہ ماں حسین دی راضی ہوئے. بڑا رلائی مسلمانہ اولاد رسول نو, دعا منگی کرو انشاءاللہ کسے دے گھر لکھیا تقدیر کسے دے رولنا مقدر ہے تو کسے دے پتر رولن. میرے وطن والے دعا منگی کرو انشاءاللہ کسے شریف دیاں دھیاں نہ رولن, انج کسے نبی دے پتر نہیں رولے بھائی جان جویں علی دیاں دھیاں رول گئیاں. اور رولی تو ساری اولاد علی دی ہے مگر جویں موسیٰ کاظم دی اولاد رولی ہے. پہلی 70 مصائب دی آدھا پیاں توجہ تے سارے بیٹھے ہو, کتنے بندے قدر کرن گے, کتنے بندے سوچ دے رہ سن تے میرا منہ وے دے رہ سن. 18 یا 23 دھیاں ستویں امام دیاں, 19 پتر امام دے. ذکر دی قسم چا کے پیا دا مدینے ہک دی بھی قبر کوئی نہیں. العظمت للہ ماں حسین دی راضی ہوئے بھائی. جڑے ظاہر بیٹھے ہو میری گل دی تائید کرے آئے, با خدا ممبر رسول نہیں قبر حسین تے ہاتھ رکھ کے قسم اٹھا کے پیا دا اپنی وڈیائی کانے نہیں, فقط ایک 70 سمجھان دی واسطے آکھن لگا. حسین دی ماں ترس کیتا ہے یاد ہی کوئی نہیں. کتنی واری غریب کربلا ترس کیتا ہے, کتنی واری کربلا غلام بس بھی گیا یاد نہیں. لیکن جڑی میں گل کرنا چاہتا اجے تک بھی میں موسیٰ کاظم دی ساری اولاد دی قبراں دی زیارت نہیں کر سکیا. شہراں جی ڈٹھے دے موسیٰ کاظم دے پتراں دے روزے, پہاڑاں جی ڈٹھے دے موسیٰ کاظم دے پتراں دے روزے. میرے وطن والے ہاد موک گئی کسے دے پتر رول جاوے نہ نب ویندی ہے, میں جنگل وچ موسیٰ کاظم دیاں دھیاں دیاں قبراں ڈٹھی. العظمت للہ ابتدائے مجلس ہے, مالک سعادات دی سائیو محنت قبول فرماوے, مالک سب دا ٹورا یا قبول فرماوے, مالک مرحومین دے رحم فرماوے جنہاں دے بلندی یہ درجات دی خاطر مجلس آئے. میرا دل اج دی اس پاک مجلس
उस मखदूमा मुअज़्ज़मा दा मैं जुमला पढ़ना है जिहड़ी बिरा न मिलन वास्ते सफर औखे करेंदी रही, मुकद्दर उस भैन दा जींदिया बिरा न मिलिया। एक तारफी सत्तर ते मैं करीब तो एक जुमला पढ़ के भाई नू मिंबर देवा। उस इमाम दी धीए जिदे 19 पुत्र ते जनाजा मजदूरां च आया। जजाक अल्लाह भाई। किसे दी हेक धी होवे ना हेक धी, उतने ताई प्यू दा मैयत नहीं चेंदे जितने ताई धी मैयत ते ना आवे। मेरे वतन आले ओ आदना मोक गई धियां 18 ते रोण वाली हेक ही ना। अल्लाह मां हुसैन दी राजी होवे भाई। उस इमाम दी बहन है जिन्हों हर नमाज दे बाद ज़ियारत पढ़ के आदा अस्सलाम अलैका या गरीब अल गुरबा, गरीबां दा गरीब मेरा तेरे ते सलाम होवे। जेड़े जाहिर बैठे मेरी गल दी ताईद करे सन, कायनात तू सोहना पिया वस्ती तेरा अठवा इमाम। मैं इंज क्यों ना आखा, कायनात सब तो वड्डे अमीर दा नाम रजा है। 114 एकड़े च 114 किले च इमाम दा रोजा है। पूरा ईरान मकरू दी तेरे अठवें इमाम दा, जिंदे रोजे दे गुंबद सोने दे, मीनार सोने दे, सबीला सोने दियां, दरवाजे सोने ते चांदी दे, पूरा मुल्क मकरू दी तेरे अठवें इमाम दा। जहरी हालत डिठी तुहाडे मेरे मुल्क दा, एक जाहिर थे उस रोजे ते वाई के जियारत पड़ी, लफ्ज तब्दील कीते उस गरीब अल गुरबा ने सा क्या जे समझा सकया ते वैन बुलंद हो जान गए। रोजे ते कलो के ज़ियारत पे पड़दा, अस्सलाम अलैका या शहनशाह ईरान, ईरान दा बादशाह मेरा तेरे ते सलाम होवी। बंदा केड़ा आ घरों रोण आ गया होवे ते मत आए ना होवे, ख्वाब गा ते ज़ाहिर सूता ते ख्वाब डिठा क्या सा, अठवें इमाम दी पग खुली हुई है। इमाम दी आवाज पे दी ज़ाहिर मैं हुक्म पे दें दई, आई तो बाद मेरी कब्र ते खलो के शहनशाह ना आखी। ज़हरा दा मौला शहनशाह ना कद की आखा, कायनात तू सोना पिया वसदा है। इमाम दिया की वसियां फरमेंदे ने, इंसाफ कर जे दी भैन जंगलां ते पहाड़ां च रोल। अल्लाह मां हुसैन दी राजी होवे, जे दी भैन जंगलां ते पहाड़ां च रोल वंजे। इब्तदाए मजलिस इतने आंसू काफी न भाई, बस वतन तो टुर पई, वतन तो कली नहीं टुरी भाई। काफला बीबी दा पांच भेरा बीबी दे नाल, पाक बीबी दिया नाल बहन टुरी ने, कली नहीं टुरी, 300 बंदे दा काफला हाइया जेड़ा मदीने तो बीबी नाल टुरे है। वक्त नहीं वक्त होवे दसा बीबी मदीने तो टुरी क्यों, पसे मंजर के बनया। इको सत्रा था जो वतन तो टुरन लगी, तुहाडे ते मेरे नामे इमाम दा जहरी सिन 7 साल दा इमाम मुहम्मद तकी सामने आ गया। दिन फूफी अम्मा मेरे हिस्से दिया मजलसा 70 ते मुकियां ना मुकान अपने हर जात अपना मुकद्दर नसीब है। 7वें इमाम सामने आके फरमेंदे ने, फूफी अम्मा जे इजाजत दियो तुहाडे मामल दी मुहार मैं तकी ना पकड़ा। वतन आलियो बतरीए दी पेशानी ते बहुत साडे क्या दी बैठी हैं, तकी बचड़ा तू इमाम है जिन्हां फूफियां दे मामलां दी मुहार इमाम बतरीए पकड़न। वह मामल खुरासान तो नहीं, वह तो शाम वहद अल्लाह बिस्मिल्लाह करा माँ हुसैन दी बेराजी होवी। हक अदा कर छोड़े इब्तदाए मई, वह मामल खुरासान तो नहीं, वह तो शाम वहद। बीबी आदि मैं कोई बाजारा दरबार च खुतबे पढ़े मैं तो बिरान मिलन पेवे दी बस चुर पिया काफला जी। बिस्मिल्लाह करा मैं फिर आदा जी, वह मामल खुरासान नहीं वहद, वह मामल शाम। बीबी आदि मैं कोई बाजार दरबार च निनवार देने, मैं कोई खुतबे पढ़ने, मैं तो बिरा ने मिलन पी बहनी हाँ, बिरा मेरा बादशाह है, मैं तो बिरा की मुहब्बत पी बहनी हाँ। बस बई जान करबला, करबला दा सलाम किया इन्हें, फिर करबला तो काजमिया प्यू दा सलाम किया, बाबा आदि का आखिरी सलाम हो भी। बाबा दुआ पे करी लंबे सफर इंशाल्लाह पूरी उतरे। तुर पई मूसा कासम दी धी, मेरा वतन अलो इंजे पढ़दा रहना, अरब दे रेगिस्तान मुक गए, ईरान दियां संग लाख ते चुंजीलियां पहाड़ियां शुरू होईयां। कई कई मीलां दियां लाहियां, कई कई मीलां दियां चाड़ियां, भेजन बीबी दा काफला मुकदा आया। एक ही हो जिया मकाम आया, एक शहर आया जिस शहर दा नाम है सावा। इस शहर जाके बीबी कयाम कीता, इस शहर के कयाम के दौरान भईजान बीबी की सफरां की थकी हुई भी हाँ इदो तप दा जोर, रात सुते काफले ते दुश्मन शब खून मारिया।
جڑے سمجھن انہاں دی ہائے نکلی ہے لفظ تبدیل چا کرے نا ترجمہ چا کرے نا شب خون کینوں آدن شب خون آدن جد شریف ستے پے ہوویں تے بدماش حملہ چا کرے نا اے کوئی ایو جا حملہ ہے ایتھے بی بی دے پنجے برا وی شہید غلام باز پورا قافلہ ساوے ٹک پیا میں بسم اللہ کراں ہون ڈاچی بچ گئی دائی بچ گئی سائن بچ گئی ڈاچی تے سوار ہوئیے جدو میں پہلی دفعہ ایران گیا ہوں تو میں نے ایک ظاہرہ سی وہ 43 دفعہ بھائی جا رہی ہے میں نے تو سوال کیتا رفاقت بیٹا تو مولا دا مدعا خان ہے دس سکتا ہے جڑی یہ نال دائی آئی اس دا خاندان کیڑا آئی میں کہ نہیں پتا اس جگہ بیٹا میری طرف وہ جملہ پیا کی میں تحقیق کریں دی رہی ہیں ایران چو آدھی بیٹا اس دا نام ہے زکیہ اے خاندانی نوکرانی ہے سادہ آدھی میں کہ کی میں خاندانی آئی آدھی یہ فضہ دی پوتری یہا نسلی وفادار آئی ڈاچی دی غلام علی مہار پکڑی سے سین ڈاچی تھے سوارے تھوڑا جہا سفر کرن دے بعد بھائی جان ایو جہا موقع آیا ڈاچی مر گئی دائی سین دے سامنے آگیا دی سین مقدر نو آخ ڈاچی مر گئی بی بی آدھی ڈاچی مر گئی ہے رضا دی بھین تے جین دیئے نا میں جیتا ہی جیسا میں بھرا دی محبت ہی سفر کرے سا بس بھائی جان ایک رات یا کڑی ہے سامنے گرانی آندھا ڈٹھے سا دائی دیر ویک فرمے دن دائی اور سامنے ویک رات ایرانی پہ آندھائی عرب دے دستور مطابق دو میں ہاتھ پیشانی درک کے سلام کر سلام تو بعد انہوں پوچھی تو خراسان کتنا دور ہے بس تم ہی تو مکدی پہ یہ بھائی جان رات آ کے دائی کھڑی ہے متے تے ہاتھ رکھ دی ایرانی میرا سلام ایرانی آدھا میرا بھی تیرے تے سلام ہوئے جیب دے ایرانی ہاتھ ودایا مستور کچھ منگ دیئے دائی ادب دا سر جھکا کے دی بیٹھی ایرانی میرا تعلق منگنا لیا نال نہیں بات راہ کیوں روکی دائی دی آواز بھی اندھی پوچھ سکتی آئی تو خراسان کتنا دور ہے دائی دی آواز اندھی خراسان کتنا دور ہے ایرانی ادب پہلے میرے سوال دا جواب دے کوئی سواری یا پیدل ہیں دائی آدھی سچیاں دی کنیزاں کیویں چھپاواں سواری تے راہ چ مر گئی ایرانی دا متھا کوئی تے لگا دا مقدر نو آ خراسان جا 600 میل تھکے نہیں بھائی جملہ 17 غربت والی آئی نہیں واپس آ گیا دی زین ایرانی پیا دی خراسان 600 میل برا نو ملدا دائی دے گل چ بائی پا گیا دی دائی او ایرانی اجے کھڑی اس نو آ کے میری سین پیا دی جی اگے مہربانی کی نا خراسان دا دسی ایک منت ہور لا ڈسا اتو کم کتنا دور ہے دائی واپس آ کے ایرانی مہربانی کر جی اگے خراسان دا دسی ایک بار ڈس کم کتنا دور ہے ایرانی دی آوازاں دی مبارک کو بھی منزلہ مک گئی نہیں کم 35 میل رہ گی بندہ کیڑا جی دی ہائے نہ نکلے واپس آ کے دائی آ دی کم تو رہ گی 35 میل میں پوچھنا چاہنی ہوں خراسان تو برار آدھ کم کیڑا رشتے دار ہے دائی در وے کہ دی جائی جدا رضا ٹرون لگا منٹر دے ویلیا کہ فاطمہ جے میری محبت ہی سفر کریں وط راہ جو قوم شہر دا پوچھ دیا میں کہ ہیں رضا تو تے خراسان ہو سیں میں کیوں دا کیوں پوچھا میری پیشانی تے بہت ساڈے کہ دا بیٹا فاطمہ عورت ذات دور دراز دا سفر ہے قوم میرے شیاں دا شاری ہو سکتے مت راج موت آ جا رہی رو رو کیا دی دائی او جڑے برا ملے نہ ملے کفن مل پاؤ سی الحمد للہ بس مو کہندا بھائی آخری جملہ آ بیٹھی قوم شاعر تیرے 8ویں امام نو دا ظاہر ملی خراسان وچ قوم شاعر وچ موسیٰ دے گھر امام دیاں مکانا پیوں میں نہ کٹھیاں استقبال بی بی دا نہیں پڑدا 17 راتیں بی بی مہمان رہیے قوم والیاں دی اج اس مکان دا نام ہے بیت النور قوم دیاں عورتاں دا کیڑا معمول ہویا دروازے تک روندیاں میں نہ دروازے تے آ کے اکھی صاف کرے نہ آ کے معصوما دا سوال کرے نا سلام کرے نا کئی کئی ویلے دائی دا موڈا ہلا کے بی بی آدھی دائی روندیاں اکھی چھپ دیاں نہیں بھاویں تو میرے رضا دو خیر کوئی دائی تسلیہ نے ویا نہیں سہن تیرے برا دو خیر ہے ستار ودے نے کو مشار دے نال ایک مضافات دی ایک وستی عورت ہے اودی نکی جی دھی دامن لائے اما کوئی منادی کرے دا ودی 8.5 امام نو ظاہر مل گئی ہے اما محلے دیاں وسیب دیاں عورتاں قوم شار پی ونی نے موسیٰ دے گھر مکانا نہیں اکٹھیاں اے موسیٰ دے گھر مکانا کیوں اکٹھیاں ہیں نا بزرگ پڑھدے نے موسیٰ دی ایک دھی ہے جے دا نام آئی فاطمہ جدو امام رضا آئی تو گزرے ہیں تے موسیٰ دے گھر قیام کیتا اس فاطمہ نام دی محبت چونکہ بہن دا نام فاطمہ ہے
اٹھویں امام اُدے سر تے ہاتھ رکھ کے فرمایا انجے بہنے جی میری فاطمہ بے اس واسطے مکانا اکٹھیاں نے موسیٰ دے گھر جو بہنا کول بیراواں دیاں مکانا سونیاں لگدیاں محلے دیاں عورتاں دے نال دوویں ماواں تے دیاں قوم شاہرائیاں بچی ڈٹھا ہے عورتاں دے فاخرا لباس کوئی کالے کپڑے نہیں کوئی ماؤ دے سنگلے نہیں کوئی رضا دا ماتم نہیں ماں دا دامن علاقہ دی اماں مکان دینے جلدی نہ کریں کیوں میری دی اماں سن کسے غلط اطلاع دیتی ہے بیٹا کیویں غلط اطلاع اماں مرے رضا تے قوم والے پاویں کپڑے نویں مرے رضا دا نام اسے بہن دے کنا تے آیا جڑی اوکھے سفر کریندی آئی عقل مار گیا دی دائی پتا کر بچی کیڑے رضا دا نام چایا ہے بچی آدھی بسم اللہ الرحمن الرحیم میرا اٹھواں امام رضا ستویں امام دا پتر آئی مدینے دا وسط آئی کتواں دیڑے خراسان چ ظاہر مل گئی ہے پھر آدھی زہر دا سننا سے انج تڑپی ہے جویں پچھی نو گز لگدا ہے عقل مار گیا دی آیو میں پردیسن دا بھرا آیو سفراں دی تھکی بہن دا بھرا غش کر گئی ہے تلیاں ملیاں نے روح پرواز کر گیا ہے دائی حقل مار کیا دی کوملیوں پابندیاں مک گئی نے رضا دی بہن مر گئی ہے موسیٰ دی آواز آندی ہے تسا پردیسن دی میت سہاو میں کفن کافور لے آواں سونا غسل ملیا سونا کفن ملیا وطن لیو دعا منگی کرو شلا پردیس کسی دی دھی رول کے نہ مر جائے دی لہن دے قریب آئی قوم دے وسطے قوم دیاں گلیاں جونیاں بھراواں دی بہن دا میت چاہی آؤندے آئے کئی ہزار قوم دی وسطی عورت دی چادر لتی ہوئی ہے کئی بہن کر گیا دی وطن دے مریا تیرا جنازہ بھرا چاہے را کئی بہن کر گیا دی وطن دے مریا تینو پے کے کفن پوا میں نا جنازہ قبرستان ہویا ہے مسئلہ پیدا ہوئے سیدزادی دا میت قبر اچ کون لہاوے فقہ دا مسئلہ ہے مستور دے میت نو غیر محرم ہاتھ نہیں لیندا عام مستور نہیں اٹھویں امام دی بھیڑے ستویں امام دی دھیے نویں امام دی پھوپھی ہر بندہ پریشان ہے قادر نام دا بزرگ ہے جڑا ڈاچی بھجائی آندا ہے درو حقل مار کے آندا ہے کو مالو جلدی نہ کرا ہے مسئلہ میں ڈس ہے نا کمی آدھن جلدی ڈسا آدھا سرا تو اما میں لہاؤ سامنے علی پہاڑی تے چڑھ ونجو وارساں دے نام حقل مارو اے مرن علی کوئی بے وارث تا نہیں قوم والے کئی دا مدینے در منہ ہے کئی دا بغداد در منہ ہے کئی دا نجف در منہ ہے وطن والے او کئی دا کربلا در منہ ہے کوئی قومی وین کر گیا دا کھڑے سردار انبیاء جلدی آدھی مر گئی کہیں دا نجف در منہ ہے یا علی جلدی آ پوتری سفراں چ رول کے مر گئی ہے وطن والے وجہ حقلا نائن مکیاں جا پہلی آواز آئی ہے قوم والے راہ دیو میں مدینے والا محمد دوجی آواز آئی ہے قوم والے راہ دیو میں امیر المومنین علی آیا تریجی آواز آئی ہے قوم والے راہ دیو میں حسن امیر آ گئے چوتھی او جی آواز آئی ہے قوم دے قبرستان وچ ماتم شروع ہو گئے عقل مار گیا دے قوم والے پہلے آون والے سارے امیر آئے میں کربلا دا غریب ماشاءاللہ جی ماشاءاللہ ہوں جناب دے سامنے ذاکر غلام باز کندانی آپ بکر او ذکر محمد آل محمد بیان فرمیسن اللہم صلی علی محمد و آل محمد